چوہدری صاحب وی آرڈر لا گئے تے اٹاں وی ڈھیر ساریاں نیں تے چلو کوئی گل نہیں، کم تاں ہن کرنا ہی ہے۔ ایہہ جوڑ کے رکھنا پینا ہے، کس بنا گئے۔ او ممیا۔ جی چوہدری صاحب۔ او یار، تینوں آکھاں بھئی ایہہ اٹاں اتھے نہیں جوڑنیاں۔ کتھے جوڑنیاں نیں؟ انہاں اٹاں نوں بھاویں تے کندھ دے پاروں ٹپاؤ، سنے نا، تے بھاویں انہاں نوں چا تے او جیہڑی چبرجی جی اوہدے کول جوڑو، ایتھے تے واش روم وچ جاونا تے آونا۔ مما، تیرا دماغ پتہ نہیں کتھے کم کردا، مینوں تے تیری سمجھ کوئی نہیں آندی۔ چلو ٹھیک ہے چوہدری صاحب، ایہہ چار اٹاں اجے تک شروع ہوئیاں نیں، باقی دیاں میں ادھر کر دینا۔ تے او مجھاں دے پٹھے دے او کینے لیانے نیں؟ او ایہہ اٹاں دا کر لے تے مڑ مجھاں دے پٹھے ہی لیاونے۔ بابا، میں تھک جانا۔ چوہدری صاحب، تہاڈی مہربانی ہے، اٹاں ڈھیر ساریاں نیں تے میرے او کول۔ راتی تیری میم نوں میں آکھساں، تینوں گھٹ دیسی۔ سنے نا؟ او نہیں گھٹیندی، او بڑی عجیب جہی ہے بس۔ او رات کرساں نا میں کوئی منت ترلا، ہن میں منت ترلا ہی کر سکنا، ہور۔ اچھا، چلو ٹھیک ہے، جویں آکھدے ہو اونجے کر۔ ہاں، اینوں کر میرے تے ایہہ شام توڑی نکل جاون اتھوں۔ ٹھیک ہے، مجھاں دا فیر فلکو نوں بھیج دیوے، آپ پٹھے وڈھ لیاوے گا۔ چلو میں فلکو نوں چا گھلساں، کوئی گل نہیں۔ درد اتنا جناب دے چھوڑے، او دل دے زخماں۔ اچھا، اک منٹ رکو نا ایتھے، بھابی۔ ہاں جی۔ میں کہیا لسن دیاں بھوکاں نہ توڑ لئیے، ہانڈی ہونڈی چ پا لاں گے، ہریاں نیں، کنیاں سوہنیاں ہو گئیاں نیں۔ چلو، او بعد وچ لے چلساں نا، آ کے سہی گھر تاں مڑ آ کے لے جاساں۔ اچھا، چلو ٹھیک ہے۔ ایہہ ویکھ، پھل کنے سوہنے کھلدے پئے نیں۔ تینوں تے ہر وقت گانیاں نی لگی رہندی، کوئی ہور وی آندا ای کچھ؟ تے کی کراں ہور؟ تینوں پتہ مما بڈھا جے کدے تے اپنی جوانی گل کرنی ہے، میں کچھ نہ کچھ تاں کرنا ہی ہے۔ بڈھا ہے تے فیر کی ہے، وچارے دی زندگی دا کوئی پتہ نہیں، کنے دیہاڑے اوہنے جینا، کنے دیہاڑے نہیں جینا۔ اس طرح نہ کریا کر، نہ لڑیا کر۔ تے ایہہ ہر وقت عاشقیاں مشوقیاں والے گانے ہی گاندی رہندی ہے۔ چلو چھڈ توں، آ تاں سہی، چل تاں سہی گیا۔ چلو۔ میں بڑی پریشان ہاں ڈھولنا۔ ہن کنوں بلانی ایں؟ میں کنوں بلانا؟ توں تاں باجی میرے پچھے ہی پے گئی ایں۔ او بھابی، میں پچھے نہیں پئی۔ میں صحیح کہنی، ہر وقت گانے، گانے گنگناندی۔ تے کی کراں؟ کنوں سناندی رہندی، کدے واسطے؟ بڈھا جی میرے گل پا دتے نیں تے میں کچھ نہ کچھ تاں لالچ اپنے دل نوں لانا ہے۔ اچھا، دل لاؤن واسطے گانے گاندی رہندی۔ ہور کی کراں؟ اچھا جی۔ میں ایہی کم کرنا ہے، ہن کی کراں دسو؟ چلو، اک دن اندر دیاں پکیاں باہر آ جاندیاں، دل لاؤن واسطے گاندی ایں، کس واسطے گاندی ایں؟ اللہ وارث، کچھ نہیں ہوندا۔ ہاں جی، پتہ چل جائے گا۔ کچھ نہیں ہوندا، اللہ وارث۔ ہاں جی۔ بجلی آون والی، میں پانی لے کے آنی آں، نالے او مما وی پانی لیندا وا نا۔ اچھا۔ تے مڑ توں بھر جائیں کر۔ چلو ٹھیک، فیر میں جانی آں۔ میں اک چکر لان جا رہیا سی۔ اچھا۔ ہاں جی، پھل پھل لگے نیں، پھل ویکھن جا رہیا سی میں۔ ہیں؟ سنگھن جا رہیا سی میں۔ کیا بات ہے۔ پھل نوں سنگھی دا، پھل نوں کھائی دا نہیں، کدی کھائی دا نہیں۔ یار، میں تیرے واسطے پھل توڑن گیا سی، میں کتھے گیا سی؟ پھل توڑن گیا سی تے میری ممے توں جان چھڈا۔ او ویکھ، مما میرا بھرا اے، اوہنوں میں کیویں مار سکنا ملکہ؟ میرے نال تینوں مما پیارا اے۔ او میری جان، تیرے نال وی مینوں دگنا پیار اے، اس توں وی دگنا پیار اے، لیکن او میرا رل جما بھرا اے۔ مینوں نہیں پتہ، جو مرضی کر، میں تیرے توں بغیر نہیں رہ سکدی۔ اوہنوں جیویں کرنا ای کچھ کر، مینوں نہیں پتہ۔ میرا یقین کر، ہاں۔ کوئی دو دن صبر کر۔ ہاں۔ میں باہروں کوئی بندہ آ جاندا اے، میرا بیلی سجن اے۔ ہاں۔ میں اوہنوں آکھساں، او مار دیسی۔ میں آودی اکھیں دے سامنے بھرا نوں نہیں مار سکدا۔ توں میرا پیار اے، او میرا بھرا اے پیا۔ مینوں نہیں پتہ، جیویں کر، جو کرنا ای کر، میں تیرے توں بغیر نہیں رہ سکدی، نہیں رہ سکدی۔ جیندا میں ہی نہیں رہ سکنا، میرے دل دے نا ایں قطرے ڈھاندے پئے نیں خون دے۔ توں 4 دے پتہ نہیں کتھے چلا گیا، نہ مینوں پچھیا ای، نہ مینوں دسیا، تے چپ کر کے سر لے گیا۔ تینوں شرم نہیں آئی؟ میرے حیا، میرے واسطے تینوں اداسی نہیں آئی؟ او میری جان، میں ایہو تاں بندوبست کردا ودا۔ چل مینوں نہیں پتہ، توں ممے توں میری جان چھڑا، خدا دے واسطے میری جان چھڑا۔ او توں ہتھ نہ جوڑ۔ توں پہلے توں میرے نال شادی کر لویں، بڈھا جیہا میرے گل پا چھڈیا ای نے۔ او میری جان ہے، توں میرے سر تے بہو، میرے موڈھا تے بہو۔ تینوں ہتھ جوڑدا ہویا، مینوں چنگی نہیں لگنی ہے توں۔ بس مینوں نہیں پتہ، جویں کرنا ای کر، جلدی کر، جلدی توں جلدی کر۔ میرے دل دا بنیرا ہے توں۔ اللہ ہو ہی گیا ای ہن، اللہ کیتا ای، پر میری جان نکل گئی ہے۔ چلو کوئی نہیں، کم تے جیہڑا ہو ہی گیا، اللہ کیتا۔ کم نوں بندہ لگے تے تاں ہی ہوندا ہے، ایویں تے کم نہیں ہوندے۔ چلو، ایہہ چودھری دی وی فرمائش پوری ہو گئی، سارا کھالا صاف ہو گیا۔ چلیے ہن گھر، کپڑے پا لئیے، کپڑے گندے نہ ہو جان۔ گھر جا کے پا لاں گا، نالے نہا وی لواں گا۔ اتھے کیہڑے پانے نیں؟ چلو۔ مما آندا پیا۔ میری جان، زلفاں کھول کے رکھیاں کر۔ میرے بھرا کدے وینا اورے؟ ملکہ، آئی میرے بھرا، توں او لالا، لالا، میں تے رکھنا ہی تے پیا سی۔ او لالا۔ ہور سنا، ٹھیک ہے؟ شکر ہے اللہ دا لالا، تساں سناؤ؟ بس ٹھیک ہے، آ ویکھ لے کم ہوندا پیا۔ چل گھر چلیے تے اپنا بھرا آیا دیہاڑیاں توں بعد، اینوں پھسری شسری پکا کے کھوا، شاباش آ جا۔ چلو تساں گھر۔ چلو، آؤ۔ چل میرا بھرا گھر ٹریے۔ چلو لالا جی، تساں وڈا نہیں۔ چلو آ رہے ہیں۔ گل سنے نا بھابی میری، میں تیریاں ساریاں ہی کہانیاں سن لیاں، جیہڑے توں گل کھلا رہی ہے نا، ایہہ چنگی گل نہیں ہے۔ کی کھلا رہی ہاں میں گل؟ کی کھلا رہی ہوں؟ تینوں دساں کی کھلا رہی؟ میں ساریاں تیری کرتوتاں سن لیاں نیں۔ بہن نہیں چھوڑ پرے۔ کیوں چھڈاں؟ بڈھا ہے تے فیر کی ہو گیا ہے؟ کوئی گل نہیں، چھوڑ دے، او وی تیرا بھرا ہے، چھوڑ دے۔ بھرا تے ہے، لیکن غلط گل ہے۔ جنی دیر تیری زندگی تے تیرا کم نہیں ہے کہ اگاں کسے نال گل کرنا۔ چلو کوئی نہیں، توں اپنا راز نوں راز رکھ، توں میری بہن ہے، وڈی میری بہن ہے۔ بہن ہے، چنگے کم نیں؟ نہیں، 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 صحیح ہے، بہن ہے توں میری، اپنے ڈھڈ دے وچ رکھ راز، آ ویکھیں۔ پتہ نہیں چند چار دن زندگی ہے یا نہیں، تے توں کمال کیتی۔ میں تے سن سن کے گلاں تیریاں حیرانگی ہو گئیاں، پریشان ہوئی کہ اینیاں گلاں اتھوں تک۔ میں کیا کراں، بڈھا جیہا تاں ہے۔ چلو مرضی تیری، موجاں لٹ۔ چل آیا چلیے ہن۔ چل۔ آ لالا۔ آ ملکہ، آ میں گوشت لے آنا تے ہانڈی پکا سوہنی سوادی، میرا بھرا آیا ہے۔ تے میں جانا گوشت لے آنا فٹافٹ، تے چولہا مدت توں بعد آیا تے میں اگے تھک کے آیا تے میں جانا گوشت پھڑ لے آنا تے توں فٹافٹ ہانڈی دی تیاری کر تے ستھری ہانڈی بنائیں۔ ٹھیک ہے، اگے ستھری نہیں بندی، جا توں لے آ، دودھ وی لے آویں تے چینی پتی وی لے آویں تے دوسرا نا جلدی جا۔ ٹھیک ہے، چل چل میرا بھرا، اندر ہو کے بہو۔ ٹھیک ہے لالا۔ ہاں، منجا پیا ہی ہے اتھے۔ میں تاں منجا وی لا دے۔ میں کر لینی، توں چپ کر، روٹی تاں کھاونی ہے۔ توں کھاونا تاں ہے، ہن ایویں جاونا ای۔ چلو جا مڑ چھیتی نال جا۔ ہاں، شاباش۔ میں آیا ہنے، توں ہانڈی ہونڈی تتی کر، دھو کے رکھ برتن شرتن۔ سیما آپی، توں اینے کم کر، انہاں دے گھروں نا تھوڑی جیہی مرچاں لے آ، مرچاں کے ہی نہیں ہن۔ او مرچاں دا مینوں چیتا ہی نہیں رہیا ہن او دسنا۔ اچھا، تے ہن مرچاں مک گئیاں، ہن مرچاں واسطے میں گوانڈیاں دے گھرے جاواں؟ چلو کوئی نہیں، لے آ نا، ہانڈی تے بناونی ہے نا۔ پہلاں نہ دس سکدی؟ او میرے ذہن چوں نکل گئی ہے۔ اچھا ٹھیک ہے، جانی آں۔ چل آیا۔ سیاپا۔ چل میری جان، چل۔ ہیلو، میری لے گل سن۔ اچھا۔ جو کر، جلدی کر، اج رات نوں ایہہ کم ہو جانا چاہیدا۔ میں ایہہ ہنے جانا تے ایہدا کم جیہڑا پیا کرنا، کوئی دوائی شوائی لے آؤنا زہریلی، تے او تینوں لیا کے نا تے راتی دودھ دے وچ پا کے دے چھڈیں، آپے مردا پھر جاسی۔ توں ٹھیک ہے، ایہہ وی ٹھیک ہے، توں لے آ، اینوں پا دینے آں زہر، ایہہ مر جاسی نا، توں وی بچ جاسیں، میں وی بچ جاساں۔ بھائی میں کرنے آں۔ ہاں۔ نا او چھوہر گئی ہوئی ہے نا، گھیو لاون کے مرچاں لاون گئی۔ مرچاں دے گھلیا۔ تے میں جانا زہر لے آؤنا، اتھے مڑ آ کے بہہ کے ہانڈی پکاویں، رات پے جاسی۔ تے دودھ دے وچ پا تے دے دیں، بعد وچ توں ہوسیں تے میں ہوساں تے بلے بلے ہوسی۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، جلدی کر، جتنا جلدی ہووے اتنا جلدی کر، میری جان چھڈا۔ ہاں، میں گیا تے واپس آیا۔ چلو ٹھیک ہے۔ میری انتظار کریں۔ ٹھیک ہو گیا، جا۔ ہو گیا، مگروں لاہسی ہن۔ اللہ دا شکر ادا کریساں، لائی ہے جے چنگا بھلا۔ ممے توں تے میری جان چھٹ جاسی۔ جبرو کیڈا سوہنا جنا ہے، میری زندگی بڑی اچھی گزرسی، بہت سوہنی گزرسی۔ اس توں تے میرے بڈھے خسرے توں تے جان چھٹسی، بس مگروں لاہسی۔ ابرو نہیں آیا اجے تک، ابرو نہیں آیا، پتہ نہیں کدھر گیا، ابرو آیا ہی نہیں اجے تک۔ پتہ نہیں کتھے رہ گیا ابرو، ابرو آیا ہی نہیں، پتہ نہیں کس ویلے آئے گا ابرو، ابرو آیا ہی نہیں۔ ہاں، آ گیا ابرو، آ گیا، آ گیا۔ جلدی آ نا، جلدی آ۔ ہے نا؟ میں نا زہر ملا کے نا ٹیکا ایہہ پوایا۔ تے اوہنوں اپنا ممے نوں آکھیں بھئی ایہہ دم پانی کرا تے لے آندا تے میں درداں ختم ہو جاسی۔ ٹھیک ہو گیا۔ اتنے لگا جیسے ریڑھ جیسے۔ چلو ٹھیک ہو یا اندر گیا تے ممے نوں تاں جاسن پیا۔ چلو ٹھیک ہے، مگروں اسی اپنی زندگی سکون دی گزریساں۔ ہن ممے نوں ویکھیے، مما اندر ہن ایہہ تو میں تیرا ہٹا دتا ای۔ چلو ٹھیک ہے۔ ہاں، ایہہ پیواونا تیرا کم ہے۔ بس میرا کم، میرے تے چھوڑ دے بس۔ آ گئی ہے؟ آ گئی ہے۔ مما کتھے؟ اندر پیا، چپ کر۔ ہاں، اندر پیا۔ میں آنوں۔ ممے، ممے۔ کی اے ملکہ؟ ارے آ۔ ہاں۔ آ نا، میں پانی دم کرا کے لے آندا سی، بڑا پہنچیا ہویا پیر ہے۔ اچھا۔ آ تیری درداں درداں نا ساریاں، ایہہ ختم ہو ویسن تے توں ٹھیک ہو جاسیں۔ درد ہو رہی ہے پچھوں وی تے اگوں وی۔ ہاں، ایہہ پی لے نا، ٹھیک ہو جاسیں بالکل۔ ایہہ بھرا، مینوں پتہ کی ہو گیا۔ توں ایتھے مارے۔ ویکھ، ویکھ، جٹ دا مہمان ہے پیا۔ ابرو، اینوں الٹی آ گئی، اس بچ جاونا ای۔ ہیں؟ اس نوں الٹی آ گئی، اس بچ جاونا ای، اینوں گردن گھٹ۔ اچھا۔ مر گیا، مر گیا، جان چھٹی۔ ختم ہو گیا۔ مر گیا، جان چھٹ گئی، شکر ہے اللہ دا، مگروں جان چھٹی۔ جان چھٹی۔ منہ ویکھ پٹی پئی ہے۔ پٹی پئی ہے منہ۔ تے ہن ایہدی لاش دا کی کرنا؟ توں ایتھے بہہ ایہدے کول۔ تے میں جانا نا، بھیناں بھراواں نوں بلا تے لیاونا۔ اس نوں چا تے روونا ڈھاونا جیہڑا راج تے پاونا، پتہ لگے بھئی ایہہ قصور توں مرا ہے۔ ایہہ نہیں پتہ لگے بھئی اینوں زہر دے تے میں ایہہ نہ میں ٹنگے جا، ٹنگے جا تے میں بچ جاساں۔ چل جا فیر۔ ہے نا؟ جا۔ کلی رگڑیسیں ودی۔ نہیں، جا فیر۔ ہاں۔ آیا جلدی۔ چنگا۔ میں لٹی گئی، او مما اٹھی کھلو لیا۔ او ممے اٹھی کھلو۔ او ممے۔ ایہہ ہن کی ناٹک کرن دی؟ مار دتا اینوں، کی کیتا اینوں؟ دس مینوں، ہیں؟ دس، کیوں ماریا؟ کی کھوایا اینوں؟ کی کیتا؟ میں کچھ وی نہیں کیتا۔ میرے بھرا دا خانہ خراب کر چھڑیا۔ میں کچھ وی نہیں کیتا۔ توں مینوں پتہ، توں جان چھڈاندی سا نا۔ میں نہیں جان چھڈائی، میں کچھ وی نہیں کیتا۔ اس بھائی کول میں پچھاں گی، اس بھائی کول میں پچھاں گی، ٹھیک ہے نا؟ میں ہنے جاواں گی نا، تے فیر پچھنی، چودھری نوں بلا کے لینا۔ باہروں آیا تے آپے ڈگ گیا، میں نہیں ماریا۔ توں ہی کیتا جو کچھ کیتا ہے۔ توں ایہدی دشمن سا شروع توں ہی۔ میں ایہدی دشمن؟ بڈھا کہندی سا، بڈھے نوں مگروں لاہن دے چکراں چ۔ میں نہیں مگروں لاہیا۔ مگروں لاہ چھڑیا۔ آپے مر گئی ہے۔ بڈھا تاں اگے سی، مر گیا، دیکھ تاں سہی۔ میں ویکھدی پئی ہاں، ٹھیک ہے نا؟ توں چنگا نہیں کیتا، توں عورت چنگی نہیں ہے، ٹھیک ہے نا؟ میں کچھ وی نہیں کیتا۔ او میرے ویر نوں کی کیتا اس عورت نے رل کے؟ او میں کتھے جاواں؟ توں چنگا نہیں کیتا۔ میں کچھ نہیں کیتا، میں کچھ وی نہیں کیتا، میں کچھ وی نہیں کیتا، آپے آ کے ڈگ گیا۔ اس نے تے تیری اکھ چ تے آنسو نہیں کھلوتے۔ نہیں، چودھری والے نوں بلا کے لیانی آ۔ دودھ دا دودھ، پانی دا پانی ہے، توں عورت۔ توں جا چودھری نوں لے آ، میں کچھ وی نہیں کیتا۔ کیتا جو کچھ کیتا۔ میں کچھ نہیں کیتا۔ میں ڈرامے باز عورت۔ ویکھ میں جانی۔ رکو، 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 رکو۔ چودھری صاحب، روکو، چودھری صاحب، روکو، روکو۔ چودھری صاحب، پتہ نہیں اوہنوں کی ہویا، میرے بھرا نوں مار دتا اوہناں نے، پتہ نہیں کی کیتا اے اکدم ای۔ ہاں جی۔ آؤ ذرا ویکھو۔ گڈی بند کر، گڈی بند کر۔ آؤ، آؤ، ویکھو۔ کی ہویا؟ پتہ نہیں کی ہویا، کی نہیں، اوہ مندے ای نہیں پئے۔ مینوں تاں لگدا اوہنوں کجھ کھوا دتا وا، بزرگ سی وچارا۔ ایہہ کی کہندی سیما؟ اوہ اپنا نوکر نہیں مما؟ ہاں، ہاں، ہاں۔ اوہنوں مار دتا ایہنے۔ تہاڈے کول کم کردا سی۔ آہو۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوہ تاں ابا جی بڑا چنگا بندہ سی یار، ساڈا بڑا پرانا ملازم سی۔ پرانا ملازم، تہاڈے جمن توں پہلاں دا میرے کول اے اوتھے۔ اوئے ابا جی، چلو پتہ کرو اوہدی کس طرح موت ہو گئی اے۔ چلو، چلو، چلو ابا جی، آؤ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ہلو۔ چلو ابا جی۔ آؤ، آؤ، آؤ۔ ویکھو، ویکھو چودھری صاحب، ویکھو، اسی تے لٹے گئے۔ نہیں، نہیں، ایہہ ہویا کی اے؟ پتہ نہیں کی ہویا اے۔ ایہہ منہ توں لاہو ابا جی۔ اوئے ہوئے، اوئے، ایہہ تاں اپنا مما اے ابا جی۔ چودھری صاحب، ایہنوں کیتا کی نے، کی کر؟ کچھ نہیں، میں پانی صرف دم کرا کے لاندا سی، میرے درداں دیاں، تے اوہ پیتا سو تے پتہ نہیں کی ہو گیا سو۔ اوئے ہوئے۔ پانی کتھوں دم کرا کے لیاندا ای؟ اوہ پیر شاہ نور نہیں اے، اوہدے کولوں کرا کے لے آندا ای۔ ایہہ مینوں کوئی گڑبڑ معلوم ہوندی اے۔ ابا جی، مینوں یقین نہیں آندا کہ مما مریا۔ مما مینوں اجے وی فریش تازہ زندہ لگدا اے ایہدے نال۔ ایہدی چھان بین پوری ہونی چاہیدی۔ توں پانی کتھوں دم کرا کے لیاندا اے تے کیہدے کول پانی؟ میں بابے شاہ نور توں کرا لیاندا۔ ایہہ توں کوئی نہ کوئی بہانہ کردی پئی، میرے اگے سندی پئی اے۔ ابا جی، مر جائے گی، تسی فی الحال ایہدا سوچو، ایہدا بندوبست کرنے، ایہنوں ویکھو تے سہی، اوہ کوئی ساہ تے نہیں وچ، نبض تے نہیں چلدی۔ گیا، مما تے مویا پیا اے۔ ابا جی، ایہدی گچی گھٹی گئی اے، نشان ویکھو زخم دے۔ ویکھ آ نشان ہن پئے، ایہدی تے کنی گھٹ تے، تے کسے ماریا ایہنوں۔ بالکل۔ چودھری صاحب، میں وی تے ایہی کہنی آں، ماریا گیا، مریا نہیں، اپنی موت نہیں مریا۔ میں تینوں پھانسی لویساں، مینوں توں سدھی سدھی گل کر دے۔ ابا جی، اسے ماریا نے، اسے۔ اسے، اسے۔ ایہدے شکل۔ میں بار بار آکھی جانا، مینوں گل سچی دس، دس، جلدی دس۔ چودھری صاحب، میں ایہنوں زہر دتی اے، مینوں معاف کر دیو۔ زہر والے بندے نوں معاف کر دیو، دسو۔ نہیں ابا جی۔ دسو، ایہہ زہر دے تے ماری کھڑی آلی، ایہنوں معاف کر دے۔ مینوں معاف کر دے چودھری صاحب۔ پچھو ایہنوں زہر دیون والا کون اے؟ اس توں پچھو۔ بندہ نال تیرے کیہڑا؟ میں کلی نہ دتی، میں ہور نہیں، نہیں، جھوٹ بولدی ابا جی، ایہنوں تھانے دیو۔ ایہہ دوسرا بندہ دس۔ دوسرا بندہ دس۔ ابرو آہی میرے نال، ابرو آہی۔ ابرو۔ میرا بھرا نکا اے۔ اس توں چھوٹا بھرا۔ ویکھو اج کل دا زمانہ۔ اوئے، اوہ تے ایہدا چھوٹا بھرا اے ممے دا، چودھری صاحب، ابرو۔ تسی چودھری صاحب پولیس نوں فون کرو۔ اوئے، تاں پولیس کیس بن گیا، پولیس نوں کیس کرو، فون کرو۔ اوئے ہوئے۔ ہیلو، 15۔ ایہہ ذرا میرے ڈیرے تے آؤ، میں بابا بوٹا بولدا پیاں۔ ایہہ میرے ڈیرے تے آؤ تے ایتھے اک قتل ہو گیا اے، اس دا پتہ کرنا اے۔ ٹھیک ہو گیا، جلدی پہنچو۔ آ ہنے پولیس آ جاندی، تیرا تے میں علاج کر لینا۔ اس تے نظر رکھ، ایہہ نسے نہ کتھے۔ نسے نہ تے۔ اوہ ابرو جی آ۔ ابا جی، ابرو میں جاننا۔ اوہ مچھاں والا ممے دا جیہڑا بھرا، جیہڑا چھپ چھپ کے ایہنوں ملن آندا سی ممے توں بعد۔ بس ہن تاں راضی اے، ہک مرا چھڈوئی، ہن دوئے نوں مرا۔ میں لے کے آنا ابرو نوں۔ لے آؤ، لے آؤ۔ اوہنوں تے ایہنوں مل کے پولیس دے حوالے کرنے آں۔ تسی ایہنوں پھڑ کے رکھو تے میں ابرو لے کے آیا ابا جی۔ لے آؤ، لے آؤ۔ میں آیا۔ چودھری صاحب، تسی ایتھے ہی رہو، بھج نہ جاوے۔ نہیں، نہیں، ایہنوں میں بھجن نہیں دینا۔ ہاں جی، تسی ایتھے ہی رہو، تہاڈی مہربانی اے۔ مما بھرا نوں مار بیٹھا، زہر دتی اے، اتوں گلا گھٹ بیٹھا، اوہ تاں گیا مر۔ ہن ایتھوں لک جاواں، پولیس ہی نہ تے پکڑ لوے۔ ایتھے سی ابرو، ابرو کتھے گیا؟ ابرو، اج توں بچے گا نہیں میرے کولوں ابرو۔ اوئے کیویں توں ممے نوں قتل کیتا ابرو؟ ایدھر نہ چھپیا ہووے۔ ابرو، باہر آ ابرو، باہر آ، باہر آ، باہر آ۔ اوئے کرنے قتل ساڈے ملازم دے، تے فیر ایتھے چھپنا اے توں؟ او میں کوئی نہیں ماریا۔ توں ماریا اے، صحیح دس۔ اوئے میں کوئی نہیں ماریا ممے نوں۔ اوئے کوئی نہیں ماریا۔ توں ماریا۔ اوئے کوئی نہیں ماریا۔ چل، توں ماریا۔ اوئے کوئی نہیں ماریا۔ تیرا پیو وی دسے گا، توں ممے نوں ماریا۔ چل۔ چلو۔ اچھا، میری تے گل سن۔ توں ٹرے گا۔ او کیوں قتل کریندے؟ اوئے میرا سکا بھرا چودھری، میری گل تاں سن نا، میرا سکا بھرا، میں بھلے بھرا نوں مار سکنا۔ او جھوٹ بول رہی اے۔ او بے غیرت رہندے۔ او بے غیرت نہیں اے۔ توں جھوٹ، توں کنجر اے، توں اے، توں۔ ابا جی، ایہہ لو، ایہہ مجرم ای نیں۔ مارو، مارو اس نوں، مارو۔ مارو۔ کیوں، تینوں وی ماریے؟ او قاتل اے، توں وی قاتل اے۔ ابا جی۔ قاتل، میری تاں سنو۔ دس، دس۔ چودھری صاحب، پھاہے لویساں تہانوں، میں ایویں نہیں چھڈنا، تہانوں میں پھاہے لویساں۔ او چودھری صاحب، تہانوں کائیں آکھیا میں زہر دتی اے؟ تساں آ منی، آ ملکہ منی کھڑی اے۔ نہیں، ایہہ توں ایہدے نال اے پیا۔ چودھری صاحب، او میرا بھرا اے، میں بھلا اوہدے نال ایویں کر سکدا؟ ایہہ کم کیتا ایہنے تے تاں ہویا اے نا۔ اساں نشان ویکھے، پولیس والا تصدیق کیتی اے، سارا کجھ کر تے مڑ تینوں پکڑ تے لیاندا اے۔ چودھری صاحب، میں مننا، مینوں اس رن ورغلایا اے تے میں ہتھ مار بیٹھا نے۔ ویکھیا نے ابا جی، ساری قصوروار اے عورت، ایہہ قصوروار اے۔ میں نہیں قصوروند۔ توں نہیں قصور۔ ایہناں نوں پولیس دے ہتھ دیونا، ایہناں نوں میں پھاہے لواونا، بھاویں مینوں کوئی 4-5 کلے زمین ویچنی پئے۔ ابا جی، تسی صحیح کہہ رہے ہو۔ نہیں نا، ایہناں میرا بڑا پرانا ملازم آ مما۔ سنے نا؟ ایہہ جھوٹے آنسو وکھا نہیں رو رو کے، جھوٹے آنسو نہ بہا مگرمچھا۔ سنے نا؟ ایس رن دے مگر لگ کے تے بندہ مار دتا۔ او پولیس والے آ گئے، ابا جی، پولیس والے آ گئے، آ گئے۔ گل ایہہ بھئی انہاں کیتا، بڑا سارا ظلم کیتا اے، بہت زیادہ ظلم کیتا اے۔ بہت۔ انہاں نوں میں معافی کوئی نہیں دیونی، میں انہاں دوواں نوں پھانسی لواونا۔ ابا جی، تسی صحیح کہندے او، انہاں نوں پھانسی لواؤ، انہاں نوں معافی نہیں دلانی۔ معافی والا تاں شکل ہے ہی کائی نہیں نا بھئی کائی معافی والی شکل ہووے۔ نمبردار صاحب، چودھری صاحب، تہاڈے اگے ہتھ جوڑنی آں، میرے پیو نوں تے میری چاچی نوں کڈھا دیو جیل چوں۔ اوہناں توں سوا میرا کوئی وی نہیں اے۔ ویکھو، ساڈے تے ترس کھاؤ، رحم کرو۔ میں تہاڈے اگے ہتھ جوڑنی آں، ساڈے تے ترس کھاؤ، اوہناں نوں جیل چوں کڈھا دیو، اوہناں توں سوا میرا کوئی وی نہیں اے۔ بیٹا، گل ایہہ بھئی توں ساڈی دھی ایں، اساں تیرے آکھے لگ جانے آں، لیکن انہاں دا تینوں پتہ اے انہاں کیڈا ظلم کیتا اے۔ سنے نا، میرا اوہ بڑا پرانا تے بڑا میرا اوہ پرانا میرا دوست وی آ، تے نال میرا بھرا ای آ، تے نال میرا نوکر ای آ۔ میں تاں اسے دے سر تے سارا میرا کاروبار چلدا پیا۔ سنے نا، انہاں ظلم کیتا، توں میرا پتر جا گھرے، جیویں توں آ گئی ایں، جیویں توں آکھسیں میں اوویں کر لیساں۔ سنے نا، توں جا میرا پتر گھرے جا، سکون کر، اللہ خیر کر دیسی۔ شبو، گل اے، گل اے۔ جی ابا جی۔ چھوہر نوں میں اٹھا چھڈیا، چھوہر ای وگ گئی اے۔ ہن مینوں ایہہ دس بھئی انہاں کیڈا وڈا ظلم کیتا اے۔ اس ظلم دا میرا تاں دل نہیں مندا بھئی میں انہاں نوں معافی دیواواں۔ ابا جی، ایہہ معافی دے قابل نہیں ہن۔ انہاں دونوں پھاہے لگن، ایہہ پھٹے چڑھن، ایہہ معافی دے قابل نہیں ہن۔ تے مڑ ایویں کر، وگ جا، جا تے اوہ 5 کلے زمین جیہڑی اپنی پئی اے نا بنگالی، ہاں جی۔ اوہ چا ویچ۔ جی، جی۔ ویچ تے جج نوں تے وکیل نوں پیسے چا دے تے انہاں نوں اگلی پیشی تے پھانسی لگنی۔ ایویں کر نا، اوہ 5 کلے زمین چا ویچ تے انہاں نوں پھاہے لوینے آں۔ ابا جی، ویسے نا اگر سوچیا جاوے نا تے انسانیت ایہدے چ ای اے، اللہ وی اس انسان تے راضی ہوندا اے جیہڑا کسے نوں معاف کر دیندا اے۔ ہاں۔ ٹھیک اے، اوہ بچی آئی اے، میں سوچ رہیا کہ اوہ گل صحیح کر رہی اے۔ اک تاں اوہدا چاچا تایا اس دنیا توں چلا گیا۔ چلا گیا، اوہ تاں مر جو گیا، انہاں مار دتا ظالماں، انہاں ظالماں مار چھڈا۔ ہن اوہدا ابا، اوہدی چاچی جیل وچ ہن۔ ہاں۔ اوہ جوان بچی اے، کلی اے، اوہ در در دی ٹھوکراں کھائے گی۔ ابا جی، میں تاں ایہی کہنا کہ اسی خدا ترسی کریے، ٹھیک اے نا، تے تسی میری گل من جاؤ، اسی انہاں نوں معافی دلا دئیے، انہاں نوں جیل چوں باہر کڈھا کے آ گھر آ جاون۔ غلطی انہاں کیتی اے، بڑا انہاں گناہ کیتا اے، اوہدی سزا انہاں نوں میرا سوہنا اللہ دے گا۔ ابا جی، تسی معاف کرو۔ تے میں جانا ہنی جا کے جیل وچ وکیل صاحب نوں مل کے انہاں نوں بری کروانا۔ چلو یار، اللہ خیر کرسی، اس دھی دے منہ نوں کرنا پے گیا، نہیں تے ایہہ بندے ظالم ہن، انہاں ظلم بڑا کیتا اے، بڑا سارا ظلم۔ ابا جی، نہ رووو، تسی صحیح کہندے او، نہ رووو۔ بڑا ظلم کیتا اے انہاں۔ میرا دل نہیں مندا، میرا اندروں دل ای روندا پیا اے انہاں دی خاطر، انہاں بندہ جیہڑا ظلم کر دتا اے۔ ابا جی، مینوں پتہ اے، لیکن میں اس بچی دی خاطر تہانوں کہہ رہیا کہ اللہ واسطے تسی راضی ہو جاؤ تے چلو، اوہنوں میں کڈھا کے لیانا، بلکہ میرے نال ہی چلو تسی۔ اٹھو ابا جی، آؤ، آؤ، آؤ۔ نیکی دے کم وچ دیر نہیں کری دی۔ آؤ ابا جی۔